کون مولا علی؟ دوستو ابو بکر عمر دے یار علی، وفادار علی، ہمراز علی، دنیا دے ساتھی علی، جنت دے بھی ساتھی علی، اللہ دے شیر علی، دماد مصطفیٰ علی، نبی دے ویر علی، سنیا دے پیر علی۔ دوستو اے نے مولا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ۔ ساتھیو آج دی جڑی میری گفتگو دا عنوان ہے وہ ہے شان مولا علی المرتضیٰ، مقام مولا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ۔ دوستو تسی جانتے ہو آپ کی طرف منسوب ہے کہ آپ دی ولادت باسعادت خانہ کعبہ دے اندر ہوئی۔ بعض کہتے ہیں کہ آپ دی ولادت خانہ کعبہ دے اندر نہیں ہوئی، بعض کہتے ہیں کہ آپ دی ولادت 13 رجب نو ہوئی، بعض کہتے ہیں جی آپ دی ولادت باسعادت 13 رجب نو نہیں ہوئی، یعنی کہ مسئلہ مختلفی ہے، اس کے اندر اختلاف ہے۔ سامعین دی احتشام جڑی اج میں تہاڈے نال گل کرنی ہے وہ متفق علیہ ہے، یعنی سارے اس نو منتے نے، وہ ہے شان مولا علی، مقام مولا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ۔ آؤ تکنیا کون مولا علی المرتضیٰ، شیر خدا، حل عطا، اسد اللہ رضی اللہ تعالی عنہ۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جڑے بھی بندے نے علی نال محبت کیتی انج سمجھو جویں اس نے محمد کریم دے نال محبت کیتی، اور جس نے علی دے نال بغض رکھیا، دشمنی رکھی، انج سمجھو جویں اس نے محمد کریم دے نال دشمنی رکھی۔ دوستو پتہ چل گیا علی دے نال محبت جڑا بندہ کردا ہے وہ آقا علیہ الصلوۃ والسلام دے نال محبت رکھدا ہے، اور جڑا محمد کریم دے نال محبت رکھی انج سمجھو جویں اللہ کریم دے نال محبت کردا ہے، اور جڑا بندہ علی نال بغض رکھے، دشمنی رکھے، انج سمجھو محمد کریم دے نال دشمنی رکھدا ہے۔ جڑا محمد کریم دے نال دشمنی رکھے انج سمجھو جویں اللہ کریم دے نال دشمنی رکھدا ہے۔ تسی جاندے ہو جڑا بندہ بھی اللہ کریم دے نال دشمنی رکھدا ہے وہ بندہ سیدھا جہنم دے اندر جائے گا۔ مولا علی المرتضیٰ شیر خدا، حل عطا، کرم اللہ وجہ الکریم، او نے عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اس حدیث نو بیان کردے نے کہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا میری امت دے لوگاں تے سب تو زیادہ جڑے نرم دل نے نا، محبت رکھنے والے نے نا، وہ ابو بکر صدیق نے، اور جڑے اللہ دے معاملہ دے اندر سب تو زیادہ سخت نے نا، او عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے، اور جڑے سب تو زیادہ حیادار نے میری امت دے اندر او حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے، اور جڑے خصومات والے فیصلے نو سب تو زیادہ سب تو بہترین فرمانے والے نے نا، وہ مولا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ نے۔ دوستو دیکھ لو اس حدیث تو بھی پتہ چل رہا ہے آقا علیہ الصلوۃ والسلام نے چاروں یاراں دی اکٹھی شان بیان کی، جو اس ترتیب نال بیان کی تھی جس ترتیب نال اسی سنی مننے ہیں۔ اسی کہنے ہیں کہ پہلے خلیفہ ابو بکر صدیق نے، دوسرے عمر فاروق، پھر عثمان غنی، پھر مولا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہم۔ تو دیکھ لو اس حدیث تو بھی اس سے طریقے نال ترتیب ہے، پہلے آقا علیہ الصلوۃ والسلام نے ابو بکر صدیق دی گل کی، پھر عمر فاروق دی، پھر عثمان غنی دی، پھر مولا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہم دی۔ دوستو سان بھی چاہیے کہ اسی چاروں خلفاء دا ادب کریے۔ دوستو انہاں دا ادب کرن دے اندر ہی کامیابی ہے، جڑا بھی بندہ انہاں دا ادب نہیں کرے گا تو سیدھا جہنم دے اندر جائے گا۔ کون مولا علی؟ دوستو ابو بکر عمر دے یار علی، وفادار علی، ہمراز علی، دنیا دے ساتھی علی، جنت دے بھی ساتھی علی، اللہ دے شیر علی، دماد مصطفیٰ علی، نبی دے ویر علی، سنیا دے پیر علی۔ دوستو اے نے مولا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ۔ میں تو دسنا مولا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ کون نے؟ دوستو جڑی آ تواڈے سامنے ہن میں حدیث پڑھنے جا رہا ہاں، اس حدیث نو بیان جڑے کردے پے نا وہ مولا علی خود نے۔ اس حدیث کے اندر شان ابو بکر صدیق دی، عمر فاروق دی، عثمان غنی دی ہے، اور اس حدیث نو بیان کون کردے پے نے؟
مولا علی کرتے پے نے او بھائیا اگر کوئی اختلاف ہوندا اگر دشمنی ہوندی اگر عداوت ہوندی تے مولا علی کدی بھی اس حدیث نو ظاہر نہ فرماندے بلکہ چھپا کے رکھ دے مولا علی نے چھپائی نہ بلکہ صحابہ کرام نے کے بیان کیتی لوگاں نو دسیا جو اس گل دی دلیل ہے انہاں دے درمیان کوئی اختلاف نہیں سی آیا تے انہاں دے درمیان بس محبت سی پیار سی اس سے علاوہ اور کوئی چیز نہ سی اس حدیث نو جڑے ویلے کو مومن سنے گا نا انہاں سینہ تے ٹھار ہی جائے گا تے جڑے ویلے اس حدیث نو کو منافق سنے گا انہاں سینہ جل جائے گا مولا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ آقا اصلاۃ والسلام نے ارشاد فرمایا کہ یا اللہ ابو بکر تے رحمت فرما ابو بکر تے رحمت فرما کون کہہ رہے ہیں آقا اصلاۃ والسلام فرما رہے ہیں جنہ دوبارے اللہ نے فرمایا وما ينطق عن الهوى والضحى والليل اذا سجى ورفعنا لك ذكرك لقد خلقنا الانسان في احسن تقويم وما ارسلناك الا رحمة للعالمين انا اعطيناك الكوثر ایڈیاں شانہ دے مالک خود فرما رہے ہیں یا اللہ ابو بکر صدیق تے رحمت فرما وجہ کی ہے وجہ ہے کہ ابو بکر صدیق نے اپنی بیٹی دا نکاح میرے نال کیتا اور پھر فرمایا یا اللہ ابو بکر ہوئے جس نے ہجرت دے تمام انتظامات کیتے یا اللہ ابو بکر صدیق تے تو رحمت فرما پھر فرمایا یا اللہ عمر فاروق تے بھی رحمت فرما کیونکہ عمر فاروق کون ہے جیڑی حق گل کر دے اگرچہ کڑوی ہوئے انہاں دی حق کوئی دی وجہ دے نال انہاں دی حق کوئی دی وجہ دے نال کوئی انہاں دے نال بندہ نہیں کھڑیا انہاں کو سچا دوست نہیں رہا یا اللہ عمر فاروق تے بھی تو رحمت فرما پھر فرمایا یا اللہ عثمان غنی تے رحمت فرما کیوں کیونکہ آقا اصلاۃ والسلام نے فرمایا کہ عثمان اوے جنہ تو اللہ دے فرشتے بھی حیا فرماندے نے پھر فرمایا یا اللہ علی تے بھی رحمت فرما اور علی دی زبان تے حق نو جاری فرما تو تسی خود اندازہ لگا لو اس حدیث نو آقا اصلاۃ والسلام جنہ دے جنت دی دعا کرن جنہ نو جنتی آقا اصلاۃ والسلام آکھن آج اگر کو ملا انہاں دے بارے نازیبہ الفاظ استعمال کرے جیسے اس ملا دے نہیں سنا گے اس مولوی دے نہیں سنا گے اسی آقا اصلاۃ والسلام دا فرمان دیو بعض لوگ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین تے الزام تراشی کر دینے حدیث سے اس ٹکڑے نو پکڑ کے کہنے دیکھو جی آقا اصلاۃ والسلام نے ارشاد فرمایا کہ علی دی زبان تو حق جاری ہوتا ہے صدقتا آقا اصلاۃ والسلام نے فرمایا کہ علی حق نال اور حق علی نال بھائی اسی اس گل نو مننے ہیں لیکن یہ بھی ماننا ابو بکر صدیق دی شان عمر فاروق دی شان عثمان غنی دی شان تے پھر اودے ڈیڈے پیڑ شروع ہو جاندے پھر کہندا جی صحیح سند دے نال سانو ثابت کر کے دیو تے اسی مان لیں گے تو اس بندے نو میں کہنا چاہنا بھائی جو اس حدیث نو تو کہندا ہے نا صحیح ہے اس کی اسناد بالکل صحیح نے کہ مولا علی دی زبان تو حق جاری ہوتا ہے مولا علی حق نال اور حق علی نال پائیے ایسا حدیث دے اگر تو ابتدائی حصے تکے نا تو تینوں پتا چلے آقا اصلاۃ والسلام فرما رہے نے اے لوگو ابو بکر صدیق جنتی نے عمر فاروق جنتی نے عثمان غنی جنتی نے مولا علی جنتی نے سنگیا میں تن دسنا وا صحابہ اور اہل بیت دے درمیان کوئی اختلاف نہیں سی دوستو جڑے ویلے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت قائم ہوئی نا اے گل البدایہ و نہایہ دے اندر موجود ہے جڑے ویلے آپ دی خلافت قائم ہوئی نا تے آپ دے کول امام حسن اور امام حسین دونوں رضی اللہ تعالیٰ عنہما آندے سن اور امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بڑی عزت کرتے سن اور جڑے ویلے آپ دونوں شہزادے جاندے سن نا تے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو تحائف بھی دیندے سن دوستو اس گل دی دلیل ہے امام حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما دا میرے معاویہ کول آنا کہ آپ بڑی کی کردے سن محبت کردے سن سیدنا میرے معاویہ دے نال بھائی اگر کوئی عداوت ہوندی کوئی دشمنی ہوندی او بھائی کوئی اختلاف ہوندا تو ذرا من دس کا جس بندے دے نال دشمنی ہوئے ان دے کول کوئی بندہ جاندا او بھائی نہیں جاندا اور امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہاں تعریف دیندے سن انہاں عزت کردے سن جڑی اس گل دی دلیل ہے کہ میرے معاویہ رضی اللہ تعالی عنہ بھی
شہزادیاں دے نال بڑی محبت کردے سن۔ سنگیو میرے اس گل نو پکا لو، سینیاں دے اندر محفوظ رکھ لو کہ جڑا بھی بندہ صحابہ نال محبت کرے، اہل بیت دا بغض رکھے، یقین جانے جو بندہ ایک تو کانا ہے۔ جڑا بندہ اہل بیت نال محبت رکھے لیکن صحابہ دے بارے بڑھ بڑھ کرے، وہ بھی بندہ ایک تو کی کانا ہے۔ تے تسی جان دے ہو ایک تو جڑا کانا ہوئے اس نو صحیح موٹر وے تے بھی نہیں چڑھ دیندے، کہندے موٹر وے تے پھر تو چڑھے گا جدوں دوویں اکھاں بنوا کے آنے گا۔ بھائی کانے نو تو موٹر وے تے نہیں چڑھن دیندے، تے جڑا کانا ہویا تسی کی جان دے ہو وہ پل صراط تے سائیں چڑھن دین گے؟ بالکل نہیں چڑھن دین گے۔ اس بندے نے پل صراط تے چڑھن دین دے، اور وہی بندہ پل صراط تے چڑھ کے جنت دے اندر جائے گا جڑا صحابہ نال بھی محبت رکھدا ہویا اور اہل بیت نال بھی محبت رکھدا ہویا۔ سو کون مولا علی المرتضی؟ او مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہ۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی تیری میرے نال نسبت اینجی ہے جی میں ہارون علیہ الصلوۃ والسلام دی موسیٰ علیہ الصلوۃ والسلام دے نال سی۔ دوستو اے شان مولا علی، اے مقام مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہ۔ پھر بعد اندر آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اے علی ہارون علیہ الصلوۃ والسلام بھی نبی سن، موسیٰ علیہ الصلوۃ والسلام بھی نبی سن، لہذا میرے تو بعد کوئی نبی آ سکتا نہیں۔ یعنی کہ آقا علیہ الصلوۃ والسلام فرما رہے ہیں علی نسبت تیری ہارون علی میرے نال ہے لیکن میرے تو بعد تو نبی نہیں۔ اور جدو مولا علی نبی نہیں تو قادیان دا کانا دیوس او دلال نبی کیویں بن سکدا؟ کون مولا علی؟ سنگیو آؤ میں تو دسنا کون مولا علی رضی اللہ تعالی عنہ۔ انس رضی اللہ تعالی عنہ حدیث میں بیان کردے نے آقا علیہ الصلوۃ والسلام کھانا تناول فرمان لگے، آقا علیہ الصلوۃ والسلام نے دعا منگی یا اللہ میرے اس کھانے دے اندر اس شخص نو شریک فرما دے جو تیرے نزدیک سب تو زیادہ بہترین ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے جویں دعا منگی تو تھوڑی دیر تو بعد مولا علی رضی اللہ تعالی عنہ آ گئے۔ دوستو اے نے مولا علی رضی اللہ تعالی عنہ۔ دوستو صحابہ اور اہل بیت آپس میں بڑی محبت کرتے سن۔ دوستو جو مرضی ہو جائے انہاں دے بارے نازیبہ الفاظ استعمال نہیں کرتے۔ دوستو یاد رکھیا جے صحابہ اور اہل بیت دی محبت بغیر کامیابی نہیں ملتی۔ انس رضی اللہ تعالی عنہ بیان کردے نے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کسی بھی منافق دے دل دے اندر ان چار یاراں دی محبت نہیں بس سکتی۔ او چار کون نے؟ ابو بکر، عمر فاروق، عثمان غنی، مولا علی رضی اللہ تعالی عنہم۔ ان چاراں دی محبت کسی بھی منافق دے دل دے اندر جمع نہیں ہو سکتی، اور جنہیں دل دے اندر جمع ہو جائے سمجھ جاویا جے وہ پکے مومن نے، اور جنہ دے دل دے اندر ابو بکر دی ہوئی لیکن علی دے بارے وہ ٹاں کرتا ہویا تو سمجھ جاویا جے پکا منافق مومن ہوئے گا جہاں چاروں یاراں دے نال کی کردا ہوئے گا؟ محبت کردا ہوئے گا۔